بلا تاخیر دعوت خطاب دے رہا ہوں جانشین یزدانی، تصویر یزدانی، للکار یزدانی حضرت مولانا حافظ عبدالرؤف یزدانی صاحب کو نعرہ تکبیر، آخر تک آواز آئے، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ جب تک سورج چاند رہے گا، جب تک سورج چاند رہے گا، جب تک سورج چاند رہے گا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ نہ منہ چھپا کے جیے، نہ سر جھکا کے جیے، نہ منہ چھپا کے جیے، نہ سر جھکا کے جیے، دشمن کی نظروں سے نظریں ملا کے جیے۔ اور کیا ہوا جو راہ زندگی میں ایک دن کم چلے، ہم نقش قدم ان کے چلے جو مشعلیں جلا کے جیے۔ سامعین محترم، الحمدللہ ثم الحمدللہ، ضلع قصور دی تاریخ ساز عظیم الشان فقید المثال شہید ملت قائد عالم اسلام حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ عنوان تے نام تے منعقد کانفرنس میرے تو قبل بے شمار اور لا تعداد خطبہ حضرات اپنے خیالات دا اظہار فرما چکے نے۔ میرے تو قبل حضرت مولانا حافظ طارق محمود یزدانی صاحب بڑا ولولہ انگیز خطاب فرما رہے سن۔ اونا تو قبل جماعت دے مسلک دے خطبہ حضرات اپنے اپنے خیالات دا اظہار فرما چکے نے، اور میرے بعد میں الفاظ حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ دے تواڈے گوش گزار کرنا چاہنا۔ میرے قائد نے حضرت علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ اسٹیج تے جدو تشریف لے کے ہوندے جڑے الفاظ حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ کیا کردے سن اپنے قائد دے بارے، اج میں ان الفاظ نو دہرانا چاہنا
کہ میرے تو بعد تواڈے محبوب قائد اور حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ دے فرزند ارجمند انجینئر پروفیسر حافظ علامہ ابتسام الہی ظہیر صاحب دا خطاب عام ہونے والا ہے اور انشاءاللہ فقید المثال بیان ہوئے گا۔ میں باوجود اپنی طبیعت دی علالت دے کافی دیر تو اسٹیج تے بیٹھا سا، اس کانفرنس وچ حصہ پان واسطے چند لمحات کچھ گوش گزار تو اڈے کرانگا۔ میرے ذمہ میرے بھائی بلال تبسم صاحب نے یہ بات لگائی ہے کہ حافظ جی زیادہ تو زیادہ اللہ دا قرآن پڑھنا ہے، تو میں بالکل اختصار دے نال گل کرانگا، باقی گلاں زندگی رہی، تندرستی صحت رہی۔ 18 اکتوبر نو کوٹ آرائیاں دے اندر ہوئے گی۔ حضرات جیڑی معاہد پڑھی ہے اے دے اندر اللہ خالق و مالک نے اونا لوگاں دا تذکرہ فرمایا ہے کہ جیڑے لوگ اللہ دے رستے دے اندر اللہ دی توحید تے پکے ہو گئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت تے آپ دی رسالت تے پکے اور گامزن ہو گئے۔ اللہ فرماندے نے جنہ کوئی میری توحید وچ پکا ہوئے گا، جنہ میرے پیغمبر دی رسالت وچ پختہ ہوئے گا، اونے زیادہ او دے امتحان ہون گے، اونیاں زیادہ او دیاں آزمائشاں ہون گیاں، اونے زیادہ او راہ حق وچ ستائے جان گے۔ اللہ فرماندے نے ایمان والے ہو، میں رب اہل توحید نو اہل اسلام نو ازمانا کدی اونا نو خوف دے کے، کدی اونا نو پکھ دے کے، کدی اونا دے مالاں وچ کاٹا پا کے، کدی اونا دیاں جاناں وچ کاٹا پا کے میں اونا نو ازمانا، تے جڑے لوگ اے دے وچ کامیاب تے کامران ہو جاندے نے پھر اونا نو میں سرٹیفکیٹ عطا کر دینا۔ کھڈیاں دے بسنے والو، میں اللہ دے قرآن دی تلاوت کرنا چاہنا، اپنے زندہ ہوندہ بیدار ہوندہ ثبوت تساں سبحان اللہ کہہ کے دینا ہے۔ مولا فرماندے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ ایک دفعہ اینے پیار دے نال پھر کہہ دیو سبحان اللہ۔ اللہ فرماندے نے میں ازمانا اونا لوکانو، کدی اونا تے خوف تاری کر کے، کدی میں اونا نو پکھیاں رکھ کے، کدی اونا دے مالاں وچ، کدی اونا دیاں جاناں وچ، کدی اونا دے پھلاں دے اندر رزق دے اندر کمی کر کے۔ اللہ فرماندے نے وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ تے جیڑا بندہ پکا ہو جاندہ ہے، جیڑا بندہ اے دیتے پکا ہو جاندہ ہے، ڈولدہ نہیں، گھبراندہ نہیں، پریشان نہیں ہوندہ۔ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ میں انہاں نو خوش خبری دینا، انہاں نو جنت دی، انہاں نو اپنے جنت وچ اعلیٰ مقام دی۔ حضرات ذرا سن لو، اسی لوگ نا گھبرا جانے ہاں، پریشان ہو جانے ہاں کہ ساریاں مصیبتاں ساڈے واسطے، ساریاں آزمائشاں ساڈے واسطے، اے سارے امتحان ساڈے ہی ہونے نے،
قرآن دا ایک مقام سن لو ذرا، سپارہ دوسرا سورۃ دنا سورہ بقرہ، اللہ فرماتے نے ام حسبتم ان تدخلوا الجنۃ ولما یاتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قريب۔ اللہ فرمان دینے اے ایمان والے ہو کیا تسا ایک گمان کر لے ہے اللہ تو آڈے امتحان نہیں لے گا، اللہ تو آنو ازمیشاں وچ نہیں پائے گا، اللہ تو آنو امتحانہ وچ نہیں ازمائے گا۔ اللہ فرمان دینے ایمان والے ہو اجے تے تو آڈے تے او وقت نہیں آیا، اجے تو آڈے تے او ویلا نہیں آیا، اجے تو آڈے تے او ازمیشاں نہیں آیا۔ وَلَمَّا يَأْتِكُمْ مَثَلُ الَّذِينَ خَلَوْا مِن قَبْلِكُمْ، جیڑے وقت تو آڈے تو پہلے لوگاں تے آئے، جیڑیاں ازمیشاں تو آڈے تو پہلے بندیاں تے آئیاں، جیڑے امتحان تو آڈے تو پہلے آتے آئے، حتیٰ کہ کئی نبی تے نبی دے صحابہ ایک گل کہن تے مجبور ہو گئے، متا نصر اللہ، اللہ دی مدد کدوں کو آئے گی، اللہ دی رحمت کدوں آئے گی، اللہ دی نصرت کدوں آئے گی۔ مولا فرمان دینے آلہ ان نصر اللہ قریب، خبردار آگاہ ہو جاؤ اللہ دی مدد بڑی قریب ہے، اللہ دی نصرت بڑی قریب ہے، اللہ دی رحمت بڑی قریب ہے۔ پروانے و قرآن دے و دوسرا مقام سن لو، اللہ فرمان دینے ام حسبتم ان تدخلوا الجنہ، اے سپارہ دوسرا ویاں سپارہ سن لو، احسب الناس ان یترکوا آمنا وهم لا یفتنون وَلَقَدْ فَتَنَّ الَّذِينَ مِن قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ۔ اللہ فرمان دینے گمان کر لیا جے میں نے ازماواں گا، ازمانا ہی ازمانا ہے، امتحان انہیں لینے ہی لینے نے، ازمیشہ انہیں کرنیاں کرنیاں نے۔ اللہ فرمان دینے پھر میں پتہ یہ کرنا ہے اس حق تے پکا کون رہندہ ہے، اے دے اتے گامزن کون رہندہ ہے، تے اتو کیڑا آندہ سی دلوں نہیں سی آندہ۔ حضرات گل نوٹ کرنے والی جے جس کانفرنس وچ آئے ہو اللہ ذوالجلال دی قسم ہے اے دے وچ ذاتی اغراض و مقاصد واسطے نہیں آئے، اس واسطے آئے ہیں کہ جس شخصیت دے نام تے کانفرنس ہو رہی ہے اس انسان نے، اس میرے قائد نے اپنی پوری زندگی اللہ دی توحید دا اعلان کیتا، پیغمبر دی ختم نبوت دی چوکی داری کیتی، عظمت صحابہ تے پیرا دیتا، امی عائشہ صدیقہ دے دوپٹے دی حفاظت انہاں کیتی۔ حضرات میرے تو قبل حافظ طارق محمود صاحب گل کر رہے سن اور منو یاد ہے، تمہیں یاد ہو کہ نہ یاد ہو، مجھے یاد ہے سب ذرا ذرا، میں وہی مومن مبتلا ہوں، تمہیں یاد ہو کہ نہ یاد ہو۔ حضرات تو آڈے اس قصور شہر دے اندر علامہ شہید رحمت اللہ علیہ نے ایک گل کئی جلسے دے اندر، اہل حدیثوں کبھی یاد کیا کرو گے
اور اللہ ذوالجلال دی قسم ہے 35 سال گزر گئے جیڑے انہاں دی شہادت تو بعد بچے پیدا ہوئے وہ بھی آج نعرہ بلند کر دینے پہ علامہ احسان الہی ظہیر دا رحمت اللہ علیہ۔ اور سنو جب تک اللہ دی توحید باقی رہے گی میرے پیغمبر دی رسالت باقی رہے گی صحابہ دی عظمت دے گیت جدوں تک گائے جاندے رہن گے صحابہ دی عظمت دے چوکیدار علامہ احسان الہی ظہیر دا بھی تذکرہ ہوندا رہے گا۔ نعرہ تکبیر جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا صاحبزادہ حافظ عبدالرؤف صاحب یزدانی میرے بھائی لفظ تیرا نہ بولیا کرو آکھیا کرو علامہ احسان کا نام رہے گا تیرا لفظ ہو جاندہ ہے مخاطب جیڑا بندہ موجود ہوئے انہوں کیا جاندہ ہے علامہ احسان کا نام رہے گا کیوں رہے گا انہاں پیغمبر دی ختم نبوت دی چوکیداری کیتی کہ نا ذرا بول کے دسو نا وہ یار جیلاں وچ میں ہی جانا ہوندہ ہے انہاں منو ہی رکھنا ہوندہ ہے تو انہوں کوئی نہیں پھڑ کے کھڑدا علامہ احسان دا نام رہے گا انہاں دا مشن رہے گا جیڑا علامہ شہید دا روحانی فرزند ہے وہ بول کے جواب دے وے جدوں تک اسی زندہ رہاں گے علامہ شہید دی خدمات نو یاد رکھاں گے اور حلالی بیٹے ماپیاں دے چنگے کمہ دی لاج رکھ دینے انشاءاللہ اسی رکھاں گے۔ میں 2-4 گلہ سنانی چاہنا حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ نے بمب دھماکے تو 3 دن قبل چنیوٹ دے میدان وچ گل کی تھی میں اے فقیر اس وقت اس پنڈال وچ موجود سا جدو بارش آئی علامہ شہید رحمت اللہ علیہ نے فرمایا کسے کے کشتہ نشد کی از قبیلہ ایمانیت جیڑا بزدلے وہ بھاگ جائے ساڑھا ساتھ او دے وے جیڑا اپنے سینے محمد دی نبوت واسطے گولیاں دے کھڑا کرے حضرات کو بڑیائی دی گل نہیں اللہ تیری ذات دا شکر ادا کر دیا کہہ رہے ہیں پھر آج تک اس وعدے نو نبھا رہے ہیں تے زندہ رہندیا مرن تو پہلے تک نبھاندے رواں گے ایک واری ہاتھ بلند کر کے آنکھوں نبھاندے اور علامہ شہید کیا کہنے تیری بات دے لوگوں دل و دماغ دیاں تختیاں تے لکھ کے لے جایا دے ساڑھے گجراں والے شہر وچ ایدے قریب ایک تحصیل ہے نوشہرہ ورکاں حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ حضرت علامہ شہید رحمت اللہ علیہ اوتھوں دی تقریر اجوی موجود ہے حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ اپنے انداز وچ گل کر دینے اللہ موت آنی ہے کسے نو ایکسیڈنٹ وچ آ جاندی ہے کسے نو ٹریفک حادثات وچ موت آ جاندی ہے کوئی نشہ بہتا کر کے مر جاندہ ہے کوئی چوری کر کے مر جاندہ ہے کوئی ڈکیٹی کر کے مر جاندہ ہے اللہ یزدانی تیرے کو لو موت منگ دے تیری توحید بیان کر دیں آئے تے تیرے نبی دی رسالت بیان کر دیں آئے حضرات یزدانی شہید رحمت اللہ علیہ نے اس دن اثر دے بعد لدے والا ورکہ دے اندر 1.5 گھنٹہ گفتگو کی تھی عنوان کی سی ایاکا نعبدو ایاکا نعبدو تو اڈا قیدہ بنانا میں
इय्याका नाबुदु ए भाभी नहीं आंदे ए ते अल्लाह दे नबी आंदे रहे ने अम कुन तुम शुहदा इज हाज़र याकूब अल मऊत इज काल लिबनीही मा ताबुदून मिन बादी कालो नाबुदु इय्याका जेड़ा नमाज विच फातिहा पढ़दा ओदी आवाज आएगी इय्याका नाबुदु उधर नबियां दी औलाद दा नबियां दा अकीदा की है कालू नाबुदु वाह यज़दानी शहीद रहमतुल्लाह अलैह फरमाया करदे सन वहाबियां दा अकीदा या नबियां नाल मिलदा है या सिहाबियां नाल मिलदा है उधर नबी आंदे ने कालू नाबुदु इलाहा का व इलाहा आबाई का इब्राहीम व इस्माईला व इसहाका इलाहा वाहिदा वनहनु लहू मुस्लिमून। अहले हदीस दा भी ऐलान अहले हदीस दा पैगाम मेरे कायदीन शुहदा दा पैगाम असी मर सकते हैं कट सकते हैं लेकिन रब नाल शिरक कर सकते जिदा जिदा अकीदा कहे असी रब नाल शिरक कर सकते रब नाल शिरक भी गवारा कर दे ए मेरे कायद ने असर दे बाद खिताब कीता तौहीद दे किला लक्ष्मण सिंह आके व इज़ा ख़ज़ल्लाहु मीसाकन नबीन लमा आतैतुकुम मिन किताबिन व हिकमतिन सुम्मा जाअकुम रसूल मुसद्दिकुल लिमा माकुम लतुअमिनुन्न बिही व लतंसुरुन्ना काल अक़ररतुम व अख़ज़तुम अला ज़ालिकुम इसरी कालू अक़ररना काला फशहदू व अना माकुम मिनश शाहिदीन। असर दे बाद गल जड़ी दसनी है असर दे बाद तौहीद बयान की थी लाहौर आके रिसालत बयान की थी दोवें गल्लां पूरियां हो गईयां बोलो दोवें गल्लां पूरियां उसे जगह नुशहरे विरकां दी अंदर अल्लामा शहीद रहमतुल्लाह अलैह दे अल्फाज ने कि लोग हादसे में मर जाते हैं ट्रक के नीचे आके मर जाते हैं डकैती में चोरी में अपनी दुश्मनी में मर जाते हैं अल्लाह एहसान इलाही ज़हीर तुझसे मौत मांगता है इसको मौत उस वक्त आए जब ये तेरे नबी के सिहाबा का 313 का तज़किरा कर रहा हो। हजरात आज भी अल्फाज मौजूद ने अल्लामा शहीद दी दुआ कबूल हुई आखिरी तकरीर सुनो 313 का तज़किरा हो रही है और अल्फाज जुबान पे काफिर है तो शमशीर पे करता है भरोसा और मोमिन है तो बेतेग भी लड़ता है सिपाही। अल्लामा शहीद दी दुआ कबूल हुई बंब धमाका होया दोवें मेरे कायद जड़े ने रब नू प्यारे हो गए और हाफिज साहब गल कर रहे सन मौलाना अब्दुल मजीद नदीम शाह मुल्तान वाले देवबंदी मकतबा फिक्र दे आलमे दीन सन वो दुनिया तो चले गए ने उन्हें कई जगह ते गल की थी कि मैं मस्जिद नबवी विच बैठा था उस वक्त जन्नतुल बकी दा दरवाजा फजर दे बाद खुलदा सी अजकल असर दे बाद खुलदा है। मौलाना अब्दुल मजीद नदीम फरमांदे ने मैं मस्जिद नबवी विच बैठा था अल्लामा साहब चुप करके आए आके मेरे कंधे ते हाथ रखिया मैनू अपने मगर आउन दा इशारा कीता
مولانا عبدل مجید ندیم فرماندے نے میں حیران سا اینا ہس مکھ انسان بڑے لاڈ پیار والا انسان آج کو مسکرا نہیں رہے کوئی میرے نہ گل نہیں کر دے پے آندے نے چل دیاں جنت البقیع وچ حضرت عثمان آواز آئے رضی اللہ تعالی ایک دفعہ پھر رضی اللہ تعالی انہو دی قبر دے چڑھ دے پاسے کھڑے ہو کے اوتھے زمین تے ایک پتھر پہ آسی اپنے پیر دے نال ٹھوکر مار کے اسمان وال ہاتھ اٹھا کے دعا کر لگ پے اللہ اے جگہ خالی پئی ہے اگر احسان الہی ظہیر نو ایتھے جگہ مل جائے تیرے خزانیاں وچ کمی نہیں ہون لگی کھڑیاں والے ہو پھر میرا قائد بمب دھماکے چ زخمی ہو کے سعودی عرب جا رہے نے مولانا عبدل مجید ندیم فرماندے نے منو اس وقت تو سعودی عرب سن آندے نے کسے نے منو یہ کیا پاکستان چے بمب دھماکہ ہویا ہے احسان الہی ظہیر فوت ہو گیا ہے مولانا عبدل مجید ندیم فرماندے نے میں کیا نہیں ہو سکتا جدو منو خبر پہنچی علامہ صاحب نو علاج واسطے سعودی عرب لے آندہ گیا ہے مولانا فرماندے نے میں دل چے گل کی ہن احسان الہی ظہیر واپس نہیں جاندہ اور کھڑیاں والے ہو شہادت ہوئی ریاض وچ سعودی عرب دا قانون ہے جیڑے شہر وچ بندہ فوت ہوئے اس شہر دے قبرستان وچ دفن ہوندہ ہے لیکن میرے قائد دی دعا قبول ہو گئی سی ریاض وچ وفات پائی اور جنازہ مسجد نبوی وچ ہویا اور دفن حضرت عثمان دے قدمہ وچ ہویا اور کھڑیاں والے ایک گل دا تو انو شاید نہ پتا ہوئے صرف میرا قائد جنت البقیع وچ نہیں لیٹیا حضرت حافظ صاحب کو لو پوچھ سکتے ہو ایک پاسے علامہ شہید دے والد حافظ ابتسام الہی ظہیر صاحب دے دادا جان حاجی ظہور الہی صاحب دفن نے ایک سیڈ تے حافظ حشام الہی ظہیر صاحب دا بیٹا دفن ہے دادا بھی ہوتے دفن ہے باپ بھی ہوتے دفن ہے پوتا بھی ہوتے دفن ہے اور میں تے گالے کرنا اپنی محبت وچ کہ اینا دے جسم نو مٹی جنت البقیع دی لگی سی حدیث اندر موجود ہے تفاسیر اندر مفسرین لکھتے نے جدو بچہ ماں دے رحم وچ پرورش باندھا ہے جیڑی جگہ تی انہیں دفن ہونا ہوندہ ہے اس جگہ دی مٹی ایدے جسم نو لگا دیتی جاندی ہے پھر مننا پائے گا احسان الہی ظہیر دے خاندان نو مٹی جنت دی لگی ہے باپ بھی ہوتے دفن ہے میرا قائد بھی ہوتے دفن ہے میرے قائد دا پوتا ہوتے دفن ہے حضرات آج تک اللہ نے جنی توفیق بخشی ہے اسی ختم نبوت واسطے لڑتے رہے ہیں لڑتے روانگے ہن میں تو انو ایک گل دسے ہاں آج تو 3.5 سال قبل جدو منو ملتان وچوں گرفتار کر کے اس جیل وچ رکھیا گیا جس جیل وچ میرے قائد علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ نو رکھیا کھارنے اور 48 گھنٹے روزہ نے سی افطار کرن دیتا گیا علامہ صاحب فرمایا کر دے سن اللہ اگر میرا وہ روزہ ہی قبول ہو جائے تے میری نجات واسطے کافی ہے کھڑیاں والے ہو اپنی گل دسنا مقصود نہیں صرف تو انو یہ دسنا چاہنا کہ اسی علامہ شہید دے مشن واسطے اگے تکلیفاں دکھ مصیبتاں پریشانیاں برداشت کر دی آئے ہاں تے گھبرائے نہیں بولو گھبرائے اسی علامہ شہید دے مشن دی پاسداری کر رہے ہیں اور کر دے رہاں گے لاہور جناح حال چے میرے قائد نے گل کئی
قیامت دا دن ہوئے گا، اللہ پوچھیں گے کیا لے کے آئے ہو؟ حضرات الفاظ ویکھو کیویں مناسبت دے نال جوڑ دینے پہ۔ اللہ کہیں گے احسان الہی کیا لے کے آئے ہو؟ گردن کو جھکا کے نظروں کو اٹھا کے ادب کے ساتھ رب کی بارگاہ میں عرض کریں گے اللہ ساری زندگی تیری توحید کے لیے گالیاں کھاتے رہے، تیرے پیغمبر کی حدیث کے لیے گالیاں کھاتے رہے، اللہ تیری کبریائی کی قسم ہے تیرے ساتھ شرک نہیں کیا۔ جن نے شرک نہیں کیتا وہ جواب دے گا اللہ تیری توحید کے ساتھ شرک اینی ہولی آندے نے پیڑے رون نالو چوپ چنگا ہوندہ ہے۔ ذرا آواز دے کے بولو اللہ تیری توحید کے ساتھ شرک اینا زور غور لا کے اللہ تیری توحید کے ساتھ شرک تیرے پیغمبر کی حدیث سنت کے مقابلہ میں بدعت کو گوارا نہیں کیا۔ عرض کریں گے اللہ گناہ تو بہت ہیں لیکن ان گناہوں کو شہادت کی چادر کے خون میں ڈام کے لے آئے ہیں۔ مولانا عبد المجید ندیم فرماندے نے او عاشق نہیں ہوندا جنوں معشوق تکے مار کے اپنی گلی چو کر دے وے، انہاں دے نال الفاظ نے کوئی اس طرح منو مر کے وکھائے تماکا لاہور ہووے، وفات ریاض سے ہووے، جنازہ مسجد نبوی سے ہووے، دفن عثمان دے قدمہ سے ہووے۔ مولانا عبد المجید ندیم نالے بات فرماندے نے لوگ آندے نے وہابیاں چے ولی کوئی نہیں، آندے نے جے احسان الہی ظہیر رب دا ولی نہیں سی تے میں پھر کسے ہور نو ولی ماندا۔ علامہ احسان الہی ظہیر ختم نبوت دے چوکی دار گل میں جڑی کر لگا سا ختم نبوت دی چوکی داری کر دیا جڑا میں نعرہ بلند کیتا او دے عوض وچ منو 1.5 ماہ ملتان جیل تے رکھیا، 3 سال منو گھر وچ نظر بند رکھیا۔ کھڈیاں والیو میری کوئی بہادری نہیں، اے میری طاقت نہیں، منو استقامت میرے رب نے دیتی سی کیونکہ میرا مشن اپنا نہیں سی، علامہ ظہیر دا مشن تھی تے جب تک اسی زندہ رہاں گے اسی اس مشن تے قائم رہاں گے۔ اس مشن دے بدلے اگر کوئی آفت آئے، کوئی مصیبت آئے، کوئی پریشانی آئے، کوئی ازمیش آئے، اسی اللہ دی اگے ہاتھ اٹھا کے دعا کرانگے اللہ دے وچ کامیاب کر دے تے جڑے ختم نبوت دے چور نے انہاں دا بیڑا غرق کر دے۔ ختم نبوت دے چوراں دا بیڑا جیڑا میرے آقا دی ختم نبوت تے ایمان رکھ دے وہ بول کے کہے گا اسی جتے اللہ دے نال شرک برداشت نہیں کیتا، پیغمبر دی سنت حدیث دے مقابلے تے بدعت نو گوارا نہیں کیتا، آقا دی علاوہ کسے ہور نو نبی بھی اسی تسلیم کر دے۔ یزدانی شہید رحمت اللہ علیہ فرماندے نے عوامی گڈی پشاور تو چل دیئے، پنڈی ٹھہر دیئے، جیلم ٹھہر دیئے، گجرہ والے ٹھہر دیئے، لاہور ٹھہر دیئے، رائے وند ٹھہر دیئے، اکاڑا سائیوال خانے وال ملتان روڑی سکر کھلون دیئے۔ اگر کراچی تو اگے جائے گی سمندر دے وچ ڈگ پائے گی۔ کھڈیاں والے اور لکھ کے لے جو یزدانی دے روحانی بیٹے دا پیغام۔ ایسے طرح اللہ نے نبوت دی گڈی حضرت آدم تو چلائی، نبی نوح تے ٹھہری، نبی خلیل اللہ تے ٹھہری، نبی زبی اللہ تے ٹھہری، نبی یحییٰ تے زکریا تے شعیب تے ادریس تے ہود تے صالح تے ٹھہری۔ ایک ختم نبوت دا آخری سٹیشن آمینہ دے لال تے آ کے ختم ہویا
جویں عوامی گڈی اگے چلائیے کراچی تو اگے سمندر وچ ڈگ دیئے جیڑا نبوت دی گڈی آقا تو اگے چلائے گا جہنم دے وچ ڈگے گا اسی اینا نو مندے ایک گل ہور کر کے گل مقامہ میرے قائد گل کیا کر دے سن خدا نو ملانا محمد نے دسیا تے دیدار پانا محمد نے دسیا چھڑے جد لڑائی مشرق دی طرفوں کھڑیاں والے ہوتے آنا ہے جے او جڑاں والے وچ دو توحید پرستانو قبر پرستانے ماریا رب دے نال شرک کرن والے ماریا پھر میں گل کوا اپنے قائدی زبان وچ خدا نو ملانا محمد نے دسیا تے دیدار پانا محمد نے دسیا چھڑے جد لڑائی مشرق دی طرفوں شرک نو دبانا محمد نے دسیا او آیا غریباں نو دیون تسلی تے سینے لگانا محمد نے دسیا پکھیاں نو روٹی تے تسیاں نو پانی کھلانا پلانا محمد نے دسیا کلمے شہادت نو سولی تے چڑھ کے پڑھنا پڑھانا محمد نے دسیا اے ساڑھے ملک وچ جڑا سیلاب آیا دعا کر اللہ اپنا رحم فرمائے کچھ نادان مولوی آندے نے عذاب آیا استغفر اللہ ثم استغفر اللہ اور مولوی چھولے دے کے پڑھنا لے ہو اے جڑے چنیاں دے چھولے پنا کے ونڈی دے نا او دے کے پڑھن والے آندے نے رب دا عذاب آیا آکھو استغفر اللہ اے ازمیش ہو سکتی ہے امتحان ہو سکتا ہے مولویوں تسا عذاب پڑھے کوئی نہیں تو انو پتا کو نہیں اس گل دا میں یہ گل کیوں کر رہے ہیں حضرات جنی اللہ نے طاقت دیتی ہے اپنے انہاں مسلمان بھائیاں دا اپنیاں روحانی ماما بہنا بیٹیاں دا انہاں بچیاں دا اسانو ساتھ دینا چاہیے اور انشاءاللہ دیاں گے میری جماعت مرکزی جمعیت اہل حدیث پاکستان حافظ اقتسام الہی صاحب ظہیر انہاں دے دیگر رفقا اپنی اپنی تگو دو اپنی محنت دے نال محبت کر رہے نے انہاں دا خیال رکھ رہے نے ایک گل کر دیا انڈونیشیا دی اندر ایک خطیب نے تاریخ اسلام وچ اینا چھوٹا مختصر خطبہ جمعہ نہیں ہویا دسا کنا چھوٹا خطیب آئے نے ممبر تے اذان ہوئی ہے خطبہ شروع کیتا ہے عربی خطبہ پڑھ کے اما بعد انہاں دی زبان عربی ہے او خطیب گل کہن لگے حضرات اگر 1000 جامعہ مسجد بنا دیتی جائے کنی ایک واری بولو نا 1000 جامعہ مسجد بنا دیتی جائے تعمیر کر دیتی جائے اونا اجر و ثواب نہیں ملدا جنہ ثواب کسے پکھے نو لکمہ کھوان نل ملدا ہے ایک گل کہہ کے کہن لگے کھڑے ہو وہ نماز ادا کرو خطبہ ہو گیا ہے کھڑیاں والے ہو میرا پیغام میں ہوئیے تمام دوست آگے بھائیاں دے اگے اپنے قائدین دی موجودگی وچ اپنی انہاں پائیاں دا خیال رکھو انہاں دا جو ازمیش وچ ضائع ہو گیا ہے انہاں دے نال تعاون کر کے آخرت واسطے صدقہ جاریہ بناؤ باقی گلہ انشاءاللہ 18 اکتوبر نو کوٹ ارائیاں وچ ہون گیاں میرے بھائی اکتوبر پہلے نومبر باچے وے او 5 نومبر دا جڑا نا اعلان او باچے 18 نو کرانگا انشاءاللہ آپ صاحب علامہ شہید رحمت اللہ علیہ کے گئے جلسے تے گل سنو والی جے اوتھے جلسے تے گئے نا تے اسٹیج سیکٹری نے کیا علامہ صاحب تسی یہ نہیں دسنا میں وابی ہاں
اسٹیج سیکٹری نے کی کیا تسا یہ نہیں دسنا میں وہابیاں واقع تیری بصارت تو صدقے جاما۔ علامہ صاحب نے خطبہ پڑھیا، نال الفاظ یہ کہ حضرات آج مجھے اسٹیج سیکٹری کی طرف سے یہ پیغام دیا گیا ہے کہ علامہ صاحب آپ نے یہ نہیں بتانا میں وہابی ہوں۔ اسٹیج سیکٹری نے کیا دسنا نہیں تھے، علامہ صاحب فرمان لگے مجھے اسٹیج سیکٹری نے منع کیا ہوا ہے کہ میں نے یہ نہیں بتانا کہ میں وہابی ہوں۔ دعا کرو اللہ میرے دوسرے خطیبان دے بھی جگرے دلے میں دے بنا دے۔ اللہ منو توانو اپنے قرآن تے نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے۔ میرے تواڈے محبوب قائد حضرت حافظ ابتسام الہی ظہیر صاحب اپنے خیالات دا اظہار فرمان۔